السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ ہمارے یوٹیوب چینل الایثار 313 سے سماعت فرما رہے ہیں حافظ عبدالرؤف یزدانی حفظہ اللہ تعالیٰ کے واقعہ یوسف علیہ السلام پر 10 خطبات جمعۃ المبارک، جس کا پہلا پارٹ آپ بڑے اطمینان سے سماعت فرمائیں اور بقیہ سننے کے لیے ہمارے چینل کو سبسکرائب ضرور فرما لیں۔ السلام علیکم ورحمۃ اللہ بادشاہ بنے گا تے کیوں سٹ دے پتہ یہ لگا قسمت دے حال دا پتہ ہے تے بادشاہ نو تختوں سٹے۔ نواز شریف نو پتہ ہوندا نا جہاز نہیں ڈگنا، میں آپ ہی ڈگنا تے کدی نہ یہ کام کردا۔ او بادشاہ نو تختوں سٹے پل وچ کرے ویران عاجزات مسکیناں تائیں اور دیندا تخت شاہانہ تے ہے وہ اپنی مرضی والا۔ یہ کدیاں شاناں نے بولو اللہ دیاں نے۔ ساڈا مشرف پوچھ کو پوچھ لیٹرین چ بھی جائے تو کو پوچھ کے جانا ہے۔ یہ حال تو یہ ہے نا کہ رب کون ہے، حکمران کون ہے، سن لے ہے وہ اپنی مرضی وا۔ ایمان نہ دسو رب سٹن تے جو آئے تو بش بچائے گا؟ کوئی حکمران کسے نو بچائے گا؟ بادشاہ نو تختوں سٹے پل وچ کرے ویران عاجزات مسکیناں تائیں اور دیوے تخت شاہانہ حافظ ناصر حاضر ناظر، حافظ ناصر حاضر ناظر، اللہ ہر تھائی اور راز دلاں دے جانن والا واحد اللہ سائیں تے حمد بے اوڑک خالق تائیں سدا حکومت جاری اور دوئی جہانی اندر جس دی، دوئی جہانی اندر جس دی۔ ایتھے کی ہے 5 سال واسطے صدر ہے، 3 سال واسطے بادشاہ ہے، 4 سال واسطے حکمران ہے، تے رب کون ہے؟ اور دوئی جہانی اندر جس دی سدا حکومت جاری۔ اللہ منو تے توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ اگلے جمعے تو انشاءاللہ میں یوسف علیہ السلام دی خواب تو گل شروع کرانگا اور انشاءاللہ خطبات جمعہ دے اندر میں اس صورت نو انشاءاللہ مکمل بیان کرانگا۔ وقت نہ ذرا تشریف لے آیا جے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ دعا دی اپیل ہے بھائی۔ ایک ساتھی نے لکھیا ہے کہ میری نانی جان وفات پا گئی ہیں، انا للہ و انا الیہ راجعون، انہاں واسطے دعائے مغفرت کیتی جائے۔ اللہ مرحومان جنت الفردوس سے اعلیٰ مقام نصیب فرمائے۔ اللہ بشری تقاضے دے پیش نظر ہوئیاں غلطیاں تو اللہ درگزر فرما۔ اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنا۔ ایک ساتھی نے مسئلہ پوچھا وقت دی قلت دے پیش نظر تفصیلاً میں اج نہیں دس سکتا، یہ نہ کہا جائے کہ آؤندا ہی نہیں۔ ہاں استاداں دا سانو ایک سبق ہے کہ جڑا نہیں آؤندا آکھو نہیں آؤندا۔ امام مالک سب کہو رحمت اللہ علیہ، ایک بندہ 200-250 میل دا سفر کر کے مدینے آیا 200 مسئلہ پوچھن واسطے۔ امام صاحب نے 60 مسئلے دا جواب دیتا، 140 دا جواب نہ دیتا۔ کہنے لگا چنگے امام تو جواب ہی نہیں آیا، اور فرمایا
جا لوگاں نو بھی جا کے دس کہ مینو 140 مسلیاں دا اجے پتا نہیں، یہ میرے کو علم آئے گا تو میں دساں گا۔ وقت دی قلت دے پیش نظر یعنی سوال ہے کہ بسم اللہ الرحمن الرحیم نو آ جڑا لکھ دے نے 786 یہ لکھنا چاہیے کہ نہیں؟ اگلے جمعے انشاءاللہ تے میں دوسرے خطبے میں وضاحت نال تے روشنی پاواں گا، ضرور انشاءاللہ بیان کراں گا۔ اے بزرگاں نے ایک اپیل کیتی ہے کہ لئیے تو تشریف لے آئے نے کہ بچیاں دا باپ انہوں قتل کر دیتا گیا، بچیاں یتیم نے، کوئی وارث نہیں، بزرگ انہوں دے کفیل نے، بچیاں امداد دے مستحق نے، انہوں نال تعاون کیتا جائے۔ دوست احباب اپنی بساط ہمت توفیق دے مطابق دل کھول کے تعاون کر کے جایا جے۔ اور اے گل میرے ذہن چو گل نکل چکی سی، اے گل پڑھ کے اج دی مینوں ایک گل یاد آئی۔ اج دی خبر اخبار پڑھو، خبر کیڑی؟ خدا دی قسم منبر تے کھڑا میں سوچنا اللہ یہ دنیا بچی کیویں پھر؟ جڑے پولیس ملازم عزتاں دے محافظ بننے سن اور جنہ ججاں دیاں عدالتاں وچ ریڈراں نے عزتاں دے محافظ بننا سی، جنہ وکیلاں نے لوگاں دیاں عزتاں دی حفاظتاں دے کیس لڑنے سن، کنے محکمے؟ 3۔ یہ 3 محکمیاں دے 21 بندیاں نے مل کے توبہ لکھ میری توبہ، اللہ آسمان کیوں نہ پھٹیا، اوتھے زمین کیوں نہ شک ہوئی، ایک بیوہ دی ذہنی طور تے بیمار بچی نال 3 گھنٹے تک وکیل دے چیمبر وچ 21 بندیاں اجتماعی زیادتی کی، اور وقت دے حکمرانوں جے تواڈے گھر بیٹیاں نے تے انہاں ول نظر مار کے ویکھو، وہ بھی کسے دی بیٹی۔ یہ سورہ یوسف جیڑی ہے رکوعاں دا ایک مجموعہ ہے، یعنی کہ اس سورت دے 12 رکوع نے، اور سورہ یوسف دیاں 111 آیتاں نے۔ اور سورہ یوسف دیاں 111 آیات وچ جڑے کلمات نے یعنی جڑے الفاظ نے انہاں دی تعداد 1600، بارہ رکوع نے، ایک 111 آیتاں نے، 1600 کلمات نے، اور 7166 ایدے حرف نے۔ پھر نوٹ کر لو ایدی عظمت دا اندازہ
فضائل و مناقب، شان و عظمت سورہ یوسف دے رکوع کنے نے 12، 111 آیات نے، 1600 کلمات نے، 7166 ایدے حروف نے۔ آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال اور ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اس سورت دے نازل ہون تو پہلے جیڑے احکامات آؤندے رہے اللہ دی توحید بارے، شرک دی تردید بارے، احکام الہی آؤندے رہے۔ سورت دا نام ہے سورہ بولو یوسف۔ ساڈے کئی بندے یوسف آندے نے، سین دے اتے زبر نہیں یعنی فتح نہیں، زمہ جنوں پیش کیا جاتا۔ اصل وچ لفظ ہے یوسف، ایدا معنی ہے کہ مزید اور زیادہ اللہ نے صدقے قربان جاواں اللہ تیریاں شانہ عظمتاں تو اور تیرے اس نبی دے کمال تے جمال تو اور پروانے ہو قرآن دے ہو اللہ نو یہ نا اینا پسند لگا، اللہ نے پورے قرآن وچ 26 مرتبہ اس نام نو استعمال کیتا۔ چوبی مرتبہ سورہ یوسف وچ، ایک دفعہ سورہ انعام وچ اور ایک مرتبہ سورہ مومن وچ۔ کنی مرتبہ ہویا؟ 26 مرتبہ۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ نے ایدی شان و عظمت اینی رکھی ہے، ذرا سن لو حدیث دے الفاظ۔ ابن کثیر نے الفاظ نقل فرمائے میں دل دیا تفتیاں تے منقش کر کے لے جاؤ۔ حضرت ابی بن کعب سب کہو رضی اللہ تعالی عنہ، گوڈیا کو چھڑ دے، پتا جی یہ میرے نبی دا یار کیڑا سی؟ ابی بن کعب جتھے لیتی ہے اللہ تیری قبر تے کروڑا رحمتاں دی برخا نازل فرمائے۔ اللہ نے آسمانہ تو نہ لے کے کیا کہ میرے محبوبہ جے تم ہی کدی قرآن سننا ہوندا تے ابی بن کعب کولوں سنیا۔
اور فیصلہ آباد کے بسنے والوں، قرآن نازل آمنہ دے لال تے ہوئے، سینے وچ جمع آمنہ دے لال دے ہوئے، تے رب بھی آکھے سونیا جے کدی تیرا بھی جی کرے کسے کولوں سنن نو، پھر ابئی بن کعب نو بلا کے آکھیا کر او پڑھے تے تو بھی سن تے میں عرشاں تے سنا۔ پنجابی دی گل نوٹ کر لو، یاری لانی سوکھی یہ نبھانی اوکھی۔ ہن یاری دی گل سن لیا جی، آخو گے آپ جی جمعے وچ یاریاں دی گل کتوں آ گئی؟ اور جیدہ کلمہ پڑھی دے او دی گل بھی کہہ لو نا، جیدہ کلمہ پڑھی دے او دی گل بھی منی دی۔ حضرت عمر پڑھ کے لے جانا تو کسی نے جے نہ تسی لیا نا رضی اللہ تعالیٰ نو آخیا تو ویکھیا جے دفعہ کو لگ جانی ہے، رضی اللہ تعالیٰ عنہ۔ اینا آقا نہ یاری کی نبھائی، قرآن دے حافظ تے قاری ہور بھی بڑے سن۔ اینا اپنے دور وچ جدو نماز تراویح واسطے لوگاں نو حکم دیتا کہ بعد جماعت ادا کرو، حضرت عمر نے امام بنایا تے ابئی بن کعب نو بنایا۔ آجے یاری نبھائی، الفاظ سن لو، علموا ارقاکم وفی روایت اقاربکم سورۃ یوسف فإنہ ایہما مسلم تلاہا او علم اہلہ او ما ملکت یمینہ حون اللہ علیہ سکرات الموت وآتاہ من القوت اللہ یحسد مسلما۔ ترجمہ کیے، ترجمہ سن لو کہ جیڑا انسان اپنے قریبیاں نو، اپنے غلاماں نو، اپنے یاراں نو، اپنے رشتہ داراں نو، اپنے گھر والیاں نو آپ بھی پڑھتا رہا تے اگوں پڑھاوندا رہا۔ علم حاصل کرن دا معنی یہ نہیں آپ پڑھ لو تے پڑھ کے انہوں اپنے تک ہی رکھو۔ آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، اور تواڈے وچوں بہتر انسان اوے جڑا قرآن آپ بھی پڑھدا تے لوکاں نو پڑھاوندا۔ اللہ سانو توفیق عطا کرے۔ جڑا سورہ یوسف آپ بھی پڑھدا، رشتہ داراں نو سکھلاندا، اپنے بیوی بچیاں نو سکھاندا۔ آقا فرماندے نے پہلی گل تے اے وے اللہ انہوں حسد جیسی لعنت کولوں بچا لیں گے۔ دوجی کی ہے سبحان اللہ سبحان اللہ، اوے ویلا ساریاں دی آنا، موت دا ٹائم ساریاں دی آنا۔ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے حفظ اللہ علیہ سکرات الموت، جیڑا سورہ یوسف دی تلاوت کردا
اللہ ہوتے تو موت دیاں سختیاں ٹال دیندے نے اللہ سانو نصیب فرمائے پروانی اگلی گل سن لو ذرا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سکرات موت کی ہے آکان دے ان دے اللہم انی اعوذ بک من غمرات الموت و سکرات الموت اللہ منو موت دیاں سختیاں تو اللہ منو موت دیاں تکلیفاں کو لو بچا لے اور پروانیوں اے جان نکلنی اے بڑا مشکل مرحلہ ہے اور دنیا تے جدو آؤندا بچہ کعبہ دے رب دی قسم ہے اے دے آؤن دے موقع تے اے آیا اے جدو آیا تے روندا آیا اینو ویکھ کے کئی ہس دے نے مسکراندے نے خوشیاں کردے نے تے آقا فرماندے نے اور بندیا مزہ تد ہے جدو تو آیا سے تو روندا سا پیا تیرے رشتہ دار تینوں ویکھ کے راضی ہو رہے سا تو دنیا تو جائے اور روندے ہون تے تو ہسدا ہو اے ہاسا کدو آئے گا مسکراہٹ کدو آئے گی جدو اللہ دیاں فرما برداریاں وچ زندگی گزاری ہوئے اے سورہ یوسف اللہ اللہ صدقے قربان جاواں ایک دل صحابہ بیٹھے نے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم گل سن والی ہے اے دے راوی نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ جڑے میرے آقا علیہ السلام دے چچے دے بیٹے بھی نے تے قرآن دے مفسر بھی نے قرآن دی تفسیر لکھن والے نے اے سورت دی تفسیر کیجئے اے دی تاثیر کیجئے اے دی اندر اثر کیجئے اے دی اندر برکت کیجئے اے دی اندر اللہ نے برکات کیا رکھیاں نے ایک دن دا وقت ہے کہ ایک یہودیاں دا عالم دین آیا اے آ کے کہنے لگا اے محمد سب کہو صلی اللہ علیہ وسلم گل سن لو ذرا تے حدیث کے الفاظ نوٹ کر لو اے آیا کہ آن کے اندر جناب مینو اے دسو اے سورہ اے یوسف اجے نازل نہیں ہوئی ایک نبی یوسف گزرے ہے او دا میں تہاڈی زبان چوں نہ سنیا کہ تساں نبی یوسف نو کتھوں سمجھیا تساں کیویں پہچانیا انہاں دا تانوں کیویں پتہ لگا کہ الفاظ کی نے ان حبرم من الیہود دخل علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوقع فوافقہ وهو يقرأ سورہ یوسف فقال من علمك قال الله علمني فعجب الحبر لما سمع منه فرجع إلى اليهود فقال لهم إن محمدا صلی اللہ علیہ وسلم لا يقرأ القرآن كما أنزل في التوراة فانطلق بنفر منهم حتى دخلوا عليه فعرفوا بالصفة ونظروا إلى خاتم النبوة بين كتفيه فجعلوا سمعهم إلى قراءته لسورة يوسف فتعجبوا منه وأسلموا عند ذلك او یہودیاں دا جیڑا عالم دین آیا اے دا نام ہے ہبر کی نام ہے بولو
خبر اے آیا کہ چلدا چلدا اے جگاں دے پیر علیہ السلام کول آ کے اتا حیات دی شکل وچ بہ جاندا زانوائے تلمس جویں طے کری دیویں اے اپنے دوویں گوڈے مودے مار کے اتا حیات دی شکل چ بہ جاندا تے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم اے سورہ یوسف تانوں کنے سنائی ہے تانوں کنے سکھائی ہے تے جناب آقا علیہ السلام جواب دیندے نے کہ اے جیڑی سورہ یوسف ہے اے تے عرش والے رب نے مینوں سکھائی ہے او یہودی اٹھیا تے جا کے اپنے قبیلے تے آندا او میرے قبیلے دیو لوگو اج میں ایک بڑی عجیب و غریب گل جیڑی ہے او سن کے آیا نوٹ کر کے آیا کہ جیڑا مسلماناں دا نبی ہے نا محمد صلی اللہ علیہ وسلم او نبی یوسف دا تذکرہ انج کردا جویں او تذکرہ تورات وچ آیا ہے تے جدوں اے یہودیاں گل سنی انہاں کیا یہ بڑی عجیب گل ہے نبی یوسف دا تذکرہ تے تورات چ آیا ہے یہ کیڑا شخص ہے جڑا اج ایک نویں کتاب چوں پڑھن لگ پیا سارا قبیلہ اکٹھا ہویا اکٹھے ہو کے جگاں دے پیر علیہ السلام دی خدمت وچ آئے تے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم میں اگے دسیا دی تفسیر کی ہے آندے نے جناب سانو سورہ یوسف سناؤ اے دی تفسیر سناؤ سانو اے دی تشریح سمجھاؤ تے جگاں دے پیر علیہ السلام سورہ یوسف دی تلاوت شروع کر دیندے نے تے میرے آقا پڑھ دے ساری سورہ یوسف پڑھ جاندے نے تے یہودی زبان سمجھدے نے تے جدوں میرے آقا سورہ یوسف دی تلاوت ختم کر دینے ابن کثیر نے لکھیا وہ یہودیاں دا سارا قبیلہ مسلمان ہو جاندہ تے بابا جی سمسام اللہ تیری قبر منور فرما آمین تے کہہ دو بابا جی آندے نے سنا جس کسی نے یہ نام محمد سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد اور نہ ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد اور سارا اور دل جھومتے ہیں خوشی سے سارا اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم اور یہودیاں کلام سنیا آقا دا نام سنیا مسلمان ہو گئے صدقے قربان جاوا گل ذرا نوٹ کر لو اے سورہ یوسف دے نازل ہون دا اصل مقصد کی سی اے دی وجہ کی سی اے کس موقع تے نازل ہوئی جگاں دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جدوں مکے والیاں نے انتہائی زیادہ تنگ کر دیتا تکلیفاں در تکلیفاں مصائب در مصائب اور غماں سے غم صدمے تے صدمے پہنچائے کہ اللہ نے نا یہ سورت اس وجہ تو نازل کی تھی کہ میں اپنے نبی نو تسلی دیواں کہ اپنے نبی دے سامنے اپنے نبی یوسف دا تذکرہ رکھ دیواں کہ سونیا او دے پراواں نے کی کیتا انہوں ہجرت تے مجبور کر دیتا یعنی باپ تو جدا کر دیتا خوہ وچ سٹ دیتا قافلے وچ ویچ دیتا مصر دیاں منڈیاں وچ وکدا رہیا پھر جیل وچ چلا گیا میرے محبوبہ ایک ویلا ایسا آیا او کڈن والے بھرا جڑے نے اپنے شہر وچوں اپنے گھر وچوں او کشکولے گدائی لے کے او دے سامنے دانے منگن آئے کہ اللہ نے اسے یوسف نو مصر دا تخت دے دیتا کہ انہاں بھراواں نو پھر یوسف نے معاف کر دیتا میرے محبوبہ گل اے وے مکے والے
والے تینوں ہجرت تے مجبور بھی کرن گے، جویں یوسف دے بھراواں نے قتل دا مشورہ کیتا، تیرا خاندان جیڑا ہے اے تیرے قتل دا ارادہ کرے گا۔ جویں میں یوسف نو بچایا ایویں میں تینوں بچاواں گا، جویں اونوں میں کھوہ چوں کڈ کے تخت تے بچایا، میرے محبوبہ تینوں غارِ ثور چوں کڈ کے مدینے تے تینوں پہنچا کے تینوں میں سلطنت دا حاکم تے بادشاہ بنا دیواں گا۔ اللہ نے اے دل جوئی کیتی، اللہ نے اے دے اندر اپنے نبی نو ایک سبق سکھلایا، آن والے وقت تو آگاہ کیتا کہ میرے محبوبہ اے میری توحید دا اعلان کرنا کوئی ایڈا سوکھا کام نہیں، اے دے وچ گھر چھڈنا پیندا ہے، رشتہ داریاں چھڈنیاں پیندیاں نے، جیلاں وچ جانا پیندا ہے، قتلاں دے مشورے بن جاندے نے، پر میرے محبوبہ جنہ کوئی میری توحید واسطے اپنے آپ نو گرا لوے گا میں رب انہوں چک کے اچا بٹھا دیواں۔ یہ سورت نازل ہوندا ہے پسے منظر پیش منظر صحابہ نے نا روز آقا علیہ الصلوۃ والسلام کو لو احکام الہی یعنی کہ آ کام کرو آ کرو اے کام کرو تے انج کرو آیات سننیاں۔ ایک دن صحابہ کہن لگے سونیا ساڈا جی کردا ہے سانوں کو قصہ سناؤ، تے قصہ ایسا سناؤ ہووے بھی سچا تے جیدے وچ کوئی نصیحت بھی ہوئے تے ساڈے واسطے کوئی سبق بھی ہو۔ اور اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میرا یقین تے ایمان، اور جے نبی دی گل تے یقین ایمان نہیں تے پھر بندہ مسلمان، سارے آنکھوں پھر مسلمان نہیں۔ جیڑا انسان سورہ یوسف پڑھ لیندا حفظ کر لیندا زبانی یاد کر لیندا اے دے مطالب معانی مفاہیم اغراض و مقاصد سمجھ جاندا ہے، اللہ انہوں حسد کولو پاک صاف کر دے۔ حسد اسلام وچ حرام ہے، بولو حسد اسلام حرام۔ مسلم دے روایت سن لو، آقا فرماندے نے ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب۔ حسد نیکیاں نو انج کھاندا ہے جی میں اگ لکڑی نو کھا جاندی۔ بابا سادی اللہ تیرے تے اپنی رحمتاں نازل کرے۔ بابے دیا گلاں بڑیاں چنگیاں، بابے نے نا 3 بوریاں لدیاں گدے اتے، کدے اتے بولو؟ اس سورت وچوں جیڑی گل لبے گی حسد بھراواں دا بغض، اللہ اللہ سن لو ذرا گل، وہ بابے نے گدے تے 3 بوریاں لدیاں لئی جائے، کوئی بندہ ملیا راہ چ آندا بابا جی اب بڑی دولت کٹھی کیتی جے کتنے لے چلے ہو؟ آندا دولت نہیں ہے۔ اچھا جی کی یہ دے وچ؟ کہن لگا 1 بوری وچ دولت رقم دینار درہم۔ بابا جی دوسری بوری جے کی جے؟ دوسری وچ علم، کنیاں چیزاں؟ 2، ایک وچ دولت تے دوسری وچ علم۔ بابا جی تیسری جے کی جے؟ اے دے وچ حسد کی ہے؟ جین دے اگے کیڑا لفظ ہوندا ہے؟ ہاں، ہا سین تے دال کی بنیا؟ حسد۔ اے بابا جی ایک تے دولت ہو گئی، ایک علم ہو گیا، ایک حسد ہو گیا، تے کرو گے جی؟ بابا آندا دولت تے دیاں گا امیراں نو،
علم دیا گا مدرسے والوں لائبریریاں والوں تے بابا جی حسد یہ مولویوں دے دیا مولوی اور کچھ کرے یا نہ کرے حسد ضرور کرے اللہ اس لعنت کو لو بچا کے رکھے اور خدا دی قسم میرا یقین ہے اور جیڑا حسد کردا حسد کیتے انہوں لبدا کچھ نہیں اپنے آپ دی ظلم کردا حسد حرام ہے تے رشک اسلام وچ جائز ہے رشک کنوں آندے نے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے گل سن لو ذرا آقا علیہ السلام فرماندے نے کہ جیڑا رشک اس چیز دا نام ہے کہ اللہ نے کسے نو مال و دولت عطا کیتا تے او اللہ دے راہ وچ اونوں خرچ کردا اللہ دے راہ وچ بڑا اونوں قربان کردا ایک غریب ماڑا آندا اللہ اینوں اتنا کچھ دتا ہی تے ربا مینوں بھی دے میں بھی تیرے راہ تے خرچ کر اے جائز ہے تے ایک دوسری گل علم اللہ اینو علم دیتا ہی اے واز کردا نصیحت کردا اللہ بولن دا ملکہ دیتا ہی اللہ منو بھی عطا کر میں بھی تیری توحید دا اعلان کراں گا جے آکھے کہ ربا اینو کیوں دیتا ہی اے دے کول کھول ہے اے دے کول نہ رہے میرے کول آ جائے اینو آندے نے حسد حسد حرام ہے تے رشک بولو جائز اللہ سانو حسد کو لو بچائے تے رشک دی توفیق عطا فرمائے سن لو ذرا کہ صحابہ کہنے لگے سونیا کوئی سانو نصیحت آموز قصہ سناؤ کو گل سناؤ تے عرشاں تو جبریل آ گیا تے جبریل آ کے آندا بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا اے لفظ والے دھیان کرے آجے انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون پھر آکھو سبحان اللہ کعبہ دے رب دی قسم ہے جے تانوں اس گل دی سمجھ آئے طرف جاؤ لا آ جاؤ پروانے ہو تے میرے آقا علیہ السلام خاموش نے تے جبریل آیا تے اے آتا لے کے آیا انا انزلناہ قرآنا آکی یہ بولو قرآن اتارن والا کون ہے تنزیل من رب العالمین پھر آکھو اے اللہ ذوالجلال دی قسم ہے تہاڈا فائدہ ہے تہاڈی قسمت وچ اور رب نے جے جمعہ پڑھنا لکھیا ہے تے جنی واری سبحان اللہ کہو گی اونے جنت وچ درخت بھی لگ جا سبحان اللہ اور کعبہ دے رب دی قسم میں تے کئی واری سوچنا ہوندا اللہ او کڈے بد نصیب لوگ نے جیڑے اس قرآن نو چھڈ گئے نے ربا یہ قرآن ایسی کتاب ہے اج تو 1400 سال پہلے جیڑی نازل ہوئی اج پڑھو تے انج لگدا ہے جویں اج ہی نازل ہوئی انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون اللہ نے قرآن اتاریا تے عربی زبان وچ کیڑی مسئلہ سمجھانا قرآن تفسیر سورہ یوسف دی میرے ہاتھ میں جگان دے پیر عبد حبیب صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبی دا نام ہے تے درود پڑھ لیا کرو بھابیاں نہیں نہ کریا کرو کہ بھابی نبی دے درود نہیں پڑھ دے جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے ہیں کہ دنیا دی وہ لوگوں ایک قرآن آیا عربی زبان وچ کدے عربی زبان تے آقا فرماندے نے روح المعانی دے اندر روایت موجود ہے آقا فرماندے نے احب العرب احب لفظ وال غور کرو احب العرب لسلاسن لانی عربی والقرآن عربی وکلام اہل الجنت عربی آقا نے 3 گلاں کی کنیاں ہن ایمان نہ دسیا جے تے فیصلہ آباد کی آبادی ہے 40 لاکھ دی آخو گے سانوں نہیں پتا لگا تو گجرالے رہ کے اندازہ لا لیا کنی آبادی ہے 40 لاکھ تانوں اپنی زبان پیاری ہے کہ نہیں بولو ہے نا آقا فرماندے نے احب العرب لسلاسن اربا نال 3 وجہ تو پیار کرو کنہ نال عرب نال عرب کی ہے ایک مکہ تے دوجا نا لے آتے ایک مکہ تے دوجا مدینہ 3 وجہ تو پیار کرو عرب نال تے جیڑا عرب نال دشمنی رکھے عرب نال نہیں نبی نال گل میری نہیں آقا دی آقا نے فرمایا کہ عرب والیاں نال محبت رکھو عرب والیاں نال پیار کرو کیڑی وجہ تو آقا فرماندے نے میں محمد بھی عربی ہاں تے اللہ نے جڑا قرآن نازل کیتا ہے وہ بھی عربی زبان وچ 2 گلاں تے آقا فرماندے نے جنتیاں دی زبان بھی عربی ہوئے گی سبحان اللہ اللہ سانو عرب نہ پیار کرن دی توفیق عطا فرما تے ربا جڑے عرب دے دشمن نے اللہ انہاں نو نیست و نبود فرما تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے صحابہ نے آخیا نا سونیا کو قصہ ہی سناؤ تے جبریل آ کے آندا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ میرے محبوبہ کسے تے بڑے نبیاں دے نے کہانیاں تے بڑے نبیاں دیاں نے واقعات تے بڑے پیغمبراں دے نے پر سونیا نحنو نقص علیک احسن آقا جب خطبہ پڑھ دے نا تے آقا پڑھ دے ہوں دے اما بعد فإن احسن الحدیث کتاب اللہ کہ ساریاں کتاباں چو احسن بہتر جڑی کتاب کیڑی ہے قرآن و احسن الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم تے سارے نالوں بہتر شخصیت تے آمنہ دلال دی ہے اللہ نے بھی یہ ہوئی اے لفظ استعمال کیتا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن سونیا اسی بہترین ایک قصہ کسیاں وچوں تواڈے تے نازل کر رہے ہیں اے لوگاں نو سکھا دیو لوگاں نو پڑھا دیو لوگاں تک دی تعلیم پہنچا دیو ایک بندہ آیا مسلمان ہویا کلمہ پڑھیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اینو فرمایا
کلمہ پڑھنے آئی کہ جا کے سب تو پہلا سورہ یوسف یاد کر، یہ تلاوت کرو گے اللہ توفیق نصیب فرما۔ ایک اور حدیث سن لو، حضرت معدان رضی اللہ تعالی رحمت اللہ علیہ آندے نے جس دن روز معاشر ہونا ہے اللہ سانو کامیاب کرے، تو جڑا بے نماز نا وہ بھی آکھے گا میں جنت دا ہی ٹھیکیدار ہوں۔ پوچھ کے دیکھ لو، بے روز بھی آکھے گا میں نہیں جانا تے تو جانا۔ حضرت مادان آندے نے جدو جنتی جنت وچ جان گے، سبحان اللہ سبحان اللہ، صدقے جاوا تیرے قرآن تو تے سارے جہان نو قربان کر دیوا تے اللہ موت دیوی تے قرآن پڑھ دے گے۔ اور خدا دی قسم ہے وہ کیسی خوش نصیب موت ہوئے گی، ادھر زبان تے قرآن ہوئے تے ادھر جان نکل جائے۔ آقا فرماندے نے وہ جیڑا کام کردیا مرے گا، جیڑا کام کردیا مرے گا وہی کام کردیا قبر وچوں اٹھے۔ سبحان اللہ۔ میں ایک دن ایک اخبار تے خبر پڑھی کہ ڈسکے لڑائی ہو گئی میلے تے، میلے مسلمانوں دا کام، بولو کیوں شیخ صاحب مسلمانوں دا کام ہے؟ نہیں، وہ میلے تے لڑائی ہو گئی تھی، ایک خسرا بھی مار دیتا تے دو بندے بھی مار دیتے۔ میں کہ لے ہن تو بھی قبر تو ٹپ دا ہی اٹھے۔ وہ ایک پاسے گاندیا اٹھنا، ایک پاسے نچدیا اٹھنا، کسے پاسے ڈکیتی کھادیا اٹھنا، ایک پاسے ظلمتکاری کردیا اٹھنا۔ وہ موت کیسی ہے جیڑی قرآن پڑھدیا بندہ اٹھے؟ اللہ اللہ۔ تے جڑے جنتی نے جنت سے جدو جان گے نا، فرماندے نے سورہ یوسف تے سورہ مریم گلیوں، اور ملکہ جہنم نور جہاں مرتے گئی، پر ایک گل انہیں کی تھی کہ اے پتر دکانہ تو مل دے، ایک کنجری دا کیتا کہ پتر دکانہ تو نہیں مل دے۔ اور پڑھے ہو لکھے ہو، پگڑیاں والے ہو تے کلیاں والے ہو تے بڑیاں بڑیاں ڈگریاں والے ہو، تو اڈی عقل کتھے ٹر گئی کہ تانوں سمجھ نہ آئی کہ پتر نہ قبراں تو ملتے نے نہ دکاناں تو ملتے نے، یہ ملتے نے تے رب دے خزانے تو ملتے۔ بابا بلے شاہ تو ہی کہہ گیا نا، آندا علم پڑھیا اشراف نہیں ہوندے۔ او علم پڑھیا ہر کوئی شریف نہیں بن جاتا، علم پڑھیا اشراف نہیں ہوندے، جڑے ہون اصل کمینے، پتل کدی نہیں سونا بندا، پتل کدی نہیں سونا بندا، پاویں جڑیے لال نگینے۔ فیصلہ بادیا سن ذرا، وہ شوم کدی نہیں سخی بندا، شوم کدی نہیں سخی بندا، پاویں ہون لکھ خزینے۔ باج توحید نجات نہیں ہونی، باج توحید نجات نہیں ہونی، پاویں مریے وچ مدینے۔ اللہ سانو موت دے بھی تے توحید دے دے۔ میرے آقا علیہ السلام آندے ہوندے سن نا، اللہم احیینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔
اللہ مینوں زندہ رکھی تے مسکیناں وچ، اللہ موت دیویں تے مسکیناں وچ، اللہ قیامت نو اٹھاویں تے مسکیناں وچ اٹھائی۔ یعنی کی مطلب؟ اور دولت آ جائے تو آجزی بھی مک جاندی ہے، جے مسکین رہے گا آقا نے فرمایا صحابہ جے رب پہچاننا ہوئے اپنے تو اچے وال نہ ویکھو، اپنے تو ماڑے وال ویکھیا۔ اللہ اللہ 12 بیٹے یعقوب علیہ السلام دے اللہ نے عطا کیتے۔ سن لو ذرا گل، اے یوسف علیہ السلام جڑے نے اے نے 2 بھرا، ایک ماں وچوں، ایک یوسف تے ایک بنیامین، ایک یوسف تے دوجا بنیامین۔ تے ہن سن لو ذرا اے جڑے بھرا نے کنے نے کس طرح کنا کنا بیویاں جو پیدا ہوئے نے یعقوب علیہ السلام دے۔ سن لو اللہ الرحمان نے اپنے نبی دے انہاں 12 بیٹیاں وچوں ہی او جڑے بنی اسرائیل دے موسیٰ علیہ السلام دی قوم وچ جا کے 12 قبیلے 12 گروہ بنے، 12 چشمے جڑے پھٹے او اے یعقوب علیہ السلام دی اولاد سی۔ اللہ اللہ قرآن دی پروانی اور سن لو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا دی وہ لوگوں جیڑا بندہ گل اے ہے کہ کسے یتیم نو ویندا کنو یتیم یہ کی کردا آقا فرماندے نے وہ دے سر تے انج کر کے شفقت دا ہاتھ رکھ دیندا، جنے وال دے ہاتھ دے تھلے آندے نے اللہ زندگی دے اونے گناہ معاف کر دیندے نے۔ ایتھے اسی لبنے کوئی یتیم لبے تے مال تے قبضہ کری، کسے طریقے نال لٹ کے کھائیے، قرآن نو بلا دیتا وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ۔ اللہ آندے نے یتیماں دے مال دے قریب نہ جایا جے، اے نہ کدے سوچے آجے باپ دا سایہ اٹھ گیا تے اسی ہن اپنی من مرضی کر لئیے، اے دی جائیداد تے قبضہ کر لئیے۔ اللہ فرماندے نے او دنیا دی عدالت وچوں تے تسی چھٹ جاؤ گے، پر جیڑی میری عدالت ہے او دے وچوں تسی نہیں چھٹو گے۔ سن لو ذرا اے 11 بھرا نے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا 2 جڑے نے ایک یوسف تے ایک بنیامین تے باقی 10 جڑے نے اے دوسریاں ماواں وچوں نے، یعنی 3 بیویاں وچوں نے یعقوب علیہ السلام دیاں، ایک 2 لونڈیاں نے تے ایک بیوی ہے، تے جیڑی یعقوب علیہ السلام دی آخری بیوی فوت ہوندی ہے، جیڑی لونڈی نال نکاح کیتا او جدوں فوت ہوئی تے او دی بہن نال جدے نال نکاح کیتا، جیڑی پہلی بیوی ہے سب تو او دا نام سی لیا بنت لیان، تے جیڑی آخری بیوی سی جناب یوسف علیہ السلام دی والدہ اور جناب بنیامین دی والدہ اے دا نام سی راہیل۔ کی نام سی؟ رحیل۔ ایک دن دا وقت ہے جناب یوسف علیہ السلام رات نو ستے میں تے جیڑیاں عظمت شانہ اللہ نے عطا کرنیاں میں قرآن اعلان پیا کردا اذ قال یوسف لأبی یا ابت انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ یوسف علیہ السلام نے خواب دیکھا کہ رات نو ستے میں تے ستیاں پہ ایک خواب آیا 11 ستارے ایک چن والشمس والقمر ایک سورج ایک چن تے اے جڑے 11 ستارے میں رأیتهم لی ساجدین، اے سجدہ کر رہے میں
تے دن چڑھیا خواب اپنے باپ سامنے بیان کیتی. اج دے خطبہ جمعہ دی آخری گل ذرا نوٹ کر لو. جگاں دے پیر علیہ السلام دا فرمان آقا دی حدیث نوٹ کر لو. آقا علیہ السلام نے فرمایا کہ بری خواب کسے اگے بیان نہ کرو. خوابہ بندے نو 3 وجہ تو ہوندیاں نے, یاد رکھیا جے ذرا. سارا دن جیڑے خیالات تصورات ذہن میں ہوندے نے ستیاں پیاں بھی وہی ویندا. دوجی خواب دی وجہ شیطان والوں. تیجی اچھی خواب رحمان والوں. ہوں یہ جڑی خواب آتی ہے سڈے بندیاں دی عادت پتہ کی ہے, اجے منجی تو اتر کے جتی نہیں پاندے, منہ نہیں دھوندے, اوہو اج ایڈی پیڑی خواب آئی ہے نا. ایمان نہ دسو کرتے ہیں کہ نہیں ہے بندے؟ بولو. آقا نے یہ تو منع فرمایا. نریاں واضح نہ سنیا کرو, نرے شیر تے مولویاں کو کہانیاں کسے نہ سنیا کرو, پیغمبر دی حدیث بھی کوئی نہ کوئی سنیا کرو. آقا نے فرمایا کہ انج کرنا چاہیے. سنیا یہ کی وجہ, ہن وجہ سن لو. آقا علیہ السلام فرماندے نے جنہوں برا خواب آیا ہے وہ کی کرے, اٹھ کے 3 دفعہ پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم. کنی باری؟ 3 باری. سارے بولو نا ذرا, کی پڑھنا ہے؟ اے پڑھ کے 3 باری کھبے پاسے تھوک دے وے. کی کرے؟ کھبے پاس. لو اے دے وچوں ایک ہور مسئلہ نکلیا. آقا نے فرمایا کہ سجے پاسے نہیں تھکنا چاہیے. اور حدیث اندر ایک واقعہ موجود ہے کہ آقا علیہ السلام ایک بستی چ گئے اور نہ شکایت کی تھی, سونے ساڈا امام قبلے وال منہ کر کے تھکدا. آقا نے امامت تو برطرف کر دیتا, برخاست کر دیتا کہ تو اس قابل نہیں. ساڈے پینٹ مین بہو جڑے ہوندے نے نا, یہ نہ آخیا جی سانو ہی حافظ ہی کہندے نے, جس کھیت سے دہقاں کو میسر نہ ہو روزی اس کھیت کے ہر خوشہ گندم کو جلا دو. علامہ اقبال نے کہا سی کہ جیڑی پیلی وچوں کسان نو او خوشیاں وچوں گندم نہیں لبنی اونوں اگ لا کے ساڑ دیو. جے ممبر تے بہ کے نبی دی حدیث بیان نہیں کرنی تے ممبر تے بیان دا فائدہ ہی کوئی. آقا نے تھکن کا اتنا نوٹس لیا. اے ساڈے لیڈر پیشاب بھی کرتے ہیں تے قبلے وال منہ کر کے کرتے. آقا علیہ السلام نے قبلے وال پچھا کر کے تے منہ کر کے پیشاب کرن تو منع فرمایا, اور قبلے وال منہ کر کے تھکن تو بھی. اج دے بعد اے دل چ تہیا کرو کہ اسی اس کام تو بچا, اللہ سانو بچا کے رکھے. خواب بری یہ ہوئی گل سی نا, کسے سامنے بیان نہیں کر. آقا علیہ السلام فرماندے نے کہ بری خواب جڑی ہے زمین اسمان دے درمیان وچ انج معلق رہندی ہے, لٹکی رہندی ہے. جنی دیر تک بیان نہ کیتی جائے او دی تعبیر نہ کیتی جائے, او دی تعبیر کرن والا جیڑی تعبیر کر دے گا او خواب اوویں اوویں پوری ہوئے گی. اس واسطے بری خواب بیان
نہیں کرنی چاہیے، یہ تو بچنا چاہیے۔ تے نیک خواب آئے تے اہل علم اگے بیان کرو تے او دی تعبیر پوچھو۔ ساڈے ایتھے حال کی ہے، میں کسی دی عقیدے تے اٹیک نہیں کرتا، جدا عقیدہ توحید نہیں ہو دیاں نمازاں بھی قبول اور سارے بولو حج بھی قبول۔ کدی فال ویکھیا جے کٹ دیاں؟ یہ بھی خواب دی ایک قسم ہے۔ نجومیاں نو ویکھیا جے فٹ پاتھ تے بیٹھے ہاں، 5 روپیے دیو تے قسمت دا حال پوچھو۔ لو جی لے لو جی 5 روپیے دے دیتے جی، اے جی حال دسو۔ اے ہن توتا گیا، کون ویندے ہو نا توتے، توتا گیا، اے جی ایک پرچی چکی ہے، اے تیری قسمت چ آ لکھیا ہے، توبہ اللہ میری توبہ۔ اے او چھٹاکی دی سری والے نو قسمت دا پتہ لگ گیا تے تو 10 سر دا سر لئی پھرنا، تینوں نہ لگا۔ لوکاں دی پھالا کٹ دے، لوکاں دی قسمت دا حال دس دے، آپ سارا دن فٹ پاتھ تے بہ کے دھوڑ کھاندا، اپنی قسمت دا پتا وہ بولیا دے کرو نا۔ وہ جنوں اپنی قسمت دا پتا نہیں لگا وہ کسے دی قسمت بھی دس سکدا۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے، بخاری دی روایت، آقا فرماندے نے جیڑا انج جا کے کردا ہے انہاں نجومیاں کول، آ میرا ہاتھ ویکھ تے ہاتھ وکھاندا ہے، وہ جو دس دیندا ہے تے جو گل دس دیندا اے یقین کر لیندا او دے تے پختہ ہو جاندا ہے۔ آقا فرماندے نے توبہ نہیں کردا، اس گل تو او دی دسی گل تو توبہ نہیں کردا، او دی گل تے یقین کر کے اسے حالت وچ مر گیا تے سیدھا جہنم وچ تر گیا۔ توبہ اللہ میری توبہ۔ اج وعدہ کرو کہ اج دے بعد ہاتھ کسے نو اس وجہ نہ وکھانا۔ اور قسمت دا حال کنوں پتہ ہے؟ بولو۔ اور جے بھراواں نو جو یہ پتہ ہوندا کہ اسی کھوہ چ سٹنے آتے وکیل دے چیمبر وچ، پولیس والیاں ججاں دے ریڈراں بے عورت عورت دی بچی نال، نعوذ باللہ استغفر اللہ، پھر آکھو می نہیں پیندا۔ اے شکر کرو کہ رب والوں پتھراں دی بارش نہیں ہو رہی۔ توبہ اللہ میری توبہ۔ اور میں آج جاننا ممبر رسول تے کھڑا ہو کے کہنا، پنجاب دا وزیر اعلیٰ پرویز الہی اور خالد مقبول گورنر، مینوں پتہ ہے میری ہر تقریر نوٹ ہو کے جاندی ہے، اسے وجہ تو جاننا کہ پہنچاؤ انہاں تک۔ جے تواڈے گھر بھی تیاں بیٹیاں نے تے پھر اس واقعہ دا نوٹس تانوں لینا پئے گا۔ جے غیرت مند ہو، بے غیرت حکمران نہیں تسی، پھر ایسے مجرماں نوں پھانسی دینی چاہیے۔ بولو، ہاتھ کھڑا کر کے آکھو پھانسی دینی چاہیے۔ میں یہ کہاں گا پھانسی بھی نہیں، گولیاں نہ اڑا کے انہاں دیاں لاشاں کتے اگے سٹنیاں چاہیے۔ رب کعبہ دی قسم ہے، حکمرانوں تانوں نہیں پتا ساڈے جذبات کی نے، سانو ملک دی خیر خائی مقصود نہ ہوئے، رب کعبہ دی قسم ہے ایویں دیاں زیادتیاں کرن والیاں نو دن چڑھن تو پہلے نام و نشان مٹا دئیے۔ اسی قانون ہاتھ وچ نہیں لیندے، اسی انصاف تواڈے کولوں منگنے ہاں۔
نہیں دیو گے تے لینا پھر آؤں، پھر انصاف سانو لینا کیوں؟ یہودی گنڈے ایک عورت دے مگر لگے مدینے وچ، گل نوٹ کرے آجے، میں نہیں کیا حکمرانو جے تہاڈیاں بیٹیاں ہیں نے تے سوچو، جے ہون گیاں تے سوچو گے، اور مشرف پوری سوچے گا۔ ایک یہودی لڑکی مگر یہودی گنڈے لگے، یہودی لڑکی دوڑ دی آ کے آقا دے دروازے دے اگے ڈگی، واہ محمدہ واہ محمدہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا جلدی نہ اٹھے، موڈیا تو کملی ڈگ پئی، دیکھے باہر ایک عورت دوپٹہ سر تو لتھا ہے، آقا نے جلدی نہ چادر پھڑ کے سر ٹک دیتا، فرمایا گل کی یہ؟ کہنے لگی تیرے شہر چ میری عزت تے گنڈے حملہ کر رہے ہیں، ہے بھی میرے مذہب کے نے، میں مسلمان نہیں، میں بھی یہودی ہاں، وہ بھی یہودی نے۔ آقا نے فرمایا تو یہودی دی بیٹی نہیں، اج دے بعد محمد دی بیٹی، جب تک محمد زندہ تیری عزت وال کوئی اکھ چک کے ویکھ سکتا، حکمرانو جے نوٹس نہ لو تے ڈب کے مر جایا جے۔ دوسری گل جڑی میں سب تو اہم کرنی چاہنا، حسد اللہ مولویاں نو بھی خصوصاً تے دوسریاں نو عموماً دے کولو بچا۔ پتہ نہیں مولویاں نے میرا ہی کیوں اے کھتا پھڑ لیا ہے کہ اے جان نہیں چھڑدا۔ لو جی حافظ روح مسیح چھڈ گیا ہے، پچھلے جمعے انتظامیہ نال لڑائی ہو گئی ہے، مسیتے تے پتہ نہیں کی ہون لگا سی، مینوں تے پتہ نہیں کی ہون لگا سی، کوئی تانوں سیٹلائٹ دے ذریعے پتہ لگ گیا ہونا کی ہون لگا سی۔ لوگ نفرتیں پھیلاتے رہے جھوٹ کے طوفانوں سے، ہم ہر دل عزیز ہوئے پیاروں کی طرح، دنیا نے بارہا ہمیں مٹانا چاہا لیکن ہم چمکتے رہے شب میں ستاروں کی طرح۔ سبحانی مسیت چھڈ گیا چھڈ گیا چھڈ گیا، اجے تو 10 سال دی گل ہوئی ہے، میں چھڈاں گا تے پتہ لگے گا، یہ چھڈان کے تے پھر پتہ لگے گا، تے 10 سال تو بعد پھر جو اللہ نو منظور ہے وہ ہوئے گا۔ 10 سال تک زندگی ہے تے مولویوں میں اتنے ہی ہاں، تواڈے سینیاں تے انشاءاللہ چڑھ کے رواں گا، جاندا میں کتے نہیں، توحید و سنت دا اعلان کردا رواں گا، کرنا چاہیے نا، تے تسی بھی آندے رہو گے نا، اللہ توفیق اے دس دیا جے کہ میں اتنے ہی ہاں، گیا نہیں، مر نہ جاواں تے آندا ہی رواں گا۔ دوسری گل، باوجود اس بات دے ممبر رسول تے کھڑا، میری سب تو چھوٹی بچی تیسری اینی سخت طبیعت دی خراب ہے کہ اجے تک 8 دن ہو گئے نے ڈاکٹراں نو او دی بیماری دی تشخیص کوئی پتہ نہیں پیا چلدا۔ 4 دن تو مسلسل نہ ستی ہے نہ کھان نہ پین، اینی سخت علالت دے باوجود میں خطبہ جمعہ واسطے حاضر ہویا کہ میرے دوست احباب پریشان نہ ہون۔ اور دوسری گل میرے ذہن میں پتہ نہیں کتھوں کتھوں اللہ دے دین واسطے چل کے ہوندے نے، کدی زبان چو آمین نکلے تے اللہ بیماراں نو صحت عطا کر دے، اللہ تمام بیماراں نو صحت عطا فرما۔ کسی نے رکا بھیجیا کہ جڑے بے اولاد نے انہاں واسطے دعا کرو، 8 سال ہو گئے نے شادی ہوئی نو اولاد کوئی نہیں، اللہ انہوں نیک اولاد عطا فرما، نرینہ اولاد عطا فرما۔ الحمدللہ نحمدہ و نستعینہ و نستغفرہ۔ بادشاہ بنے گا تے کیوں سٹ دے، پتہ یہ لگا قسمت دے حال دا پتہ ہے تے بادشاہ نو تختوں سٹے۔ نواز شریف نو پتہ ہوندا نا جہاز نہیں ڈگنا، میں آپ ہی ڈگنا تے کدی نہ یہ کام کردا۔ او بادشاہ نو تختوں سٹے، پل وچ کرے ویران عاجزات مسکیناں تائیں، اور دیندا تخت شاہانہ تے ہے وہ اپنی مرضی والا۔ یہ کدیاں شاناں نے بولو، اللہ دیاں نے۔ ساڈا مشرف بش کو پوچھ، لیٹرین چ بھی جائے تو وہ پوچھ کے جانا ہے۔ یہ حال تو یہ ہے نا کہ رب کون ہے، حکمران کون ہے، سن لے ہے وہ
اپنی مرضی وا ایمان نہ دسو رب سٹن تے جو آئے تے بش بچائے گا؟ کوئی حکمران کسے نو بچائے گا؟ بادشاہانو تختوں سٹے پل وچ کرے ویران عاجزات مسکین تائیں اور دیوے تخت شاہانہ حافظ ناصر حاضر ناظر حافظ ناصر حاضر ناظر اللہ ہر تھائی اور راز دلان دے جانن والا واحد اللہ سائی تے حمد بے اوڑک خالق تائی سدا حکومت جاری اور دوئی جہانی اندر جس دی دوئی جہانی اندر جس دی ایتھے کی ہے 5 سال واسطے صدر ہے 3 سال واسطے بادشاہ ہے 4 سال واسطے حکمران ہے تے رب کون ہے؟ اور دوئی جہانی اندر جس دی سدا حکومت جاری اللہ منو تے توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. اگلے جمعے تو انشاءاللہ میں یوسف علیہ السلام دی خواب تو گل شروع کرانگا اور انشاءاللہ خطبات جمعہ دے اندر میں اس صورت نو انشاءاللہ مکمل بیان کرانگا. وقت نہ ذرا تشریف لے آیا جے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. دعا دی اپیل ہے بھائی. ایک ساتھی نے لکھیا ہے کہ میری نانی جان وفات پا گئی ہیں, انا للہ و انا الیہ راجعون, انہاں واسطے دعائے مغفرت کیتی جائے. اللہ مرحومان جنت الفردوس سے اعلیٰ مقام نصیب فرمائے. اللہ بشری تقاضے دے پیش نظر ہوئیاں غلطیاں تو اللہ درگزر فرما. اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنا. ایک ساتھی نے مسئلہ پوچھا وقت دی قلت دے پیش نظر تفصیلاً میں اج نہیں دس سکتا. یہ نہ کہا جائے کہ آؤندا ہی نہیں. ہاں استاداں دا سانو ایک سبق ہے کہ جڑا نہیں آؤندا آکھو نہیں آؤندا. امام مالک سب کہو رحمت اللہ علیہ. ایک بندہ 200-250 میل دا سفر کر کے مدینے آیا 200 مسئلہ پوچھن واسطے. امام صاحب نے 60 مسئلے دا جواب دیتا, 140 دا جواب نہ دیتا. کہنے لگا چنگے امام تو انہوں جواب ہی نہیں آیا. اور فرمایا جا لوگاں بھی جا کے دس کہ مینو 140 مسئلے دا اجے پتا نہیں. یہ میرے کو علم آئے گا تو میں دساں گا. وقت دی قلت دے پیش نظر یعنی سوال یہ کہ بسم اللہ الرحمن الرحیم نو جڑا لکھ دے نے 786 یہ لکھنا چاہیے کہ نہیں؟ اگلے جمعے انشاءاللہ تے میں دوسرے خطبے میں وضاحت نال تے روشنی پاواں گا, ضرور انشاءاللہ بیان کراں گا. اے بزرگاں نے ایک اپیل کیتی ہے کہ لئیے تو تشریف لے آئے نے کہ بچیاں دا باپ انہوں قتل کر دیتا گیا, بچیاں یتیم نے, کوئی وارث نہیں, بزرگ انہوں دے کفیل نے, بچیاں امداد دے مستحق نے, انہوں نے تعاون کیتا جائے. دوست احباب اپنی بساط ہمت توفیق دے مطابق دل کھول کے تعاون کر کے جایا جے. اور اے گل میرے ذہن چو گل نکل چکی سی, اے گل پڑھ کے اج دی مینوں ایک گل یاد آئی. اج دی خبر اخبار پڑھو, خبر کیڑی خدا دی قسم ممبر تے کھڑا
میں سوچنا اللہ یہ دنیا بچی کیویں پھر جڑے پولیس ملازم عزتاں دے محافظ بننے سن اور جنہ ججاں دیاں عدالتاں وچ ریڈراں نے عزتاں دے محافظ بننا سی، جنہ وکیلاں نے لوگاں دیاں عزتاں دی حفاظتاں دے کیس لڑنے سن، کنے محکمے؟ 3۔ یہ 3 محکمیاں دے 21 بندیاں نے مل کے توبہ لکھ میری توبہ اللہ آسمان کیوں نہ پھٹیا، اوتھے زمین کیوں نہ شک ہوئی، ایک بیوہ دی ذہنی طور تے بیمار بچی نال 3 گھنٹے تک وکیل دے چیمبر وچ 21 بندیاں اجتماعی زیادتی کی اور وقت دی حکمرانوں جے تواڈے گھر بیٹیاں نے تے انہاں ول نظر مار کے ویکھو وہ بھی کسے دی بیٹی